والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من هاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه. الآية. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. درود پاک پڑھ لو جی. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ذی وقار سامعین، مواحد مسلمان بھائیوں، بزرگوں، نوجوان ساتھیوں، سورہ مجادلہ دی آیت مبارکہ دا کچھ حصہ تہاڈے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے. دعا فرماؤ اللہ تبارک و تعالی. یہ اطلاع بند کرو. ہاں کالا بٹن آواز کھولو پھر علی. تسی کھولو حاجی صاحب. اللہ تبارک و تعالی محض اپنے فضل و کرم نال قرآن و سنت دی روشنی دے اندر بیان کرن دی توفیق عطا فرمائے.
اور سانو سارے نو بعد دے اندر عمل دی بھی توفیق عطا فرمائے۔ پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر تواڈے سامنے محبت دے 3 سبب شروع کیتے سن کہ جدوں بھی کوئی بندہ کسے نال محبت کردا ہے، محبت کرن دے 3 سبب ہوندے۔ ایک سبب دا ذکر پچھلے خطبے دے اندر ہو چکے ہے۔ پہلا سبب محبت کرن دا ہوندا ہے کہ بندہ جدوں کسے دا کوئی کمال ویکھدا ہے او دے نال محبت کردا ہے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے کچھ کمالات دا ذکر تواڈے سامنے کیتا سی۔ آپ دی ذات دے اندر اللہ نے اتنے کمالات رکھے نے اور ایسے کمال جڑے مکمل سن، ناقص نہیں سن۔ اس واسطے محبت دا یہ پہلا سبب تقاضا کردا ہے کہ دنیا وچ اگر سب تو زیادہ تے حقیقی محبت ہونی چاہیے تے وہ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی نال ہونی چاہیے۔ دوسرا سبب ہے جمال۔ اکثر انساناں دی یہ عادت ہے کسے دے حسن تے او دی خوبصورتی تے او دے جمال تے فریفتہ ہو جاندے، او دے جمال دی وجہ تو، او دی خوبصورتی دی وجہ تو، او دے سونے پن دی وجہ تو او دے نال محبت کر دیں۔ تو دنیا دے اندر سب تو زیادہ اگر کوئی شخصیت خوبصورت ہے، حسن و جمال دا پیکر ہے تے او آمنہ دا لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی ہے۔ اور اے مسئلہ یاد رکھو، اللہ دے تمام پیغمبر، تمام نبی خوبصورت ہوندے نے، حسین ہوندے۔ اللہ نے سارے پیغمبراں نو سونا بنایا ہے، خوبصورت بنایا ہے۔ کیوں؟ تاکہ جدوں میرا پیغمبر دنیا والیاں نو مسئلہ توحید سناوے، میرا پیغام سناوے، نہ کوئی بندہ او دے اخلاق تے انگلی اٹھا سکے سبحان اللہ، اور نہ ہی او دی خوبصورتی تے کوئی بندہ انگلی اٹھا سکے، سبحان اللہ، کیونکہ پیغمبر دا چہرہ او دی صداقت دی دلیل ہندے، او دی سچائی دی دلیل ہندے۔ اس واسطے اللہ نے ہر پیغمبر نو خوبصورتی عطا فرمائی ہے کہ ہر ویکھن والا چاہے او کافر تے مشرک ہی کیوں نہ ہووے، جدوں ویکھدا تے او کہندا ہے کہ اے کسے جھوٹے دا چہرہ نہیں ہو سکتا۔ سبحان اللہ، اور سب تو زیادہ اللہ نے خوبصورتی عطا فرمائی ہے میرے پیارے آقا علیہ الصلاۃ والسلام۔ تمام انبیاء تو زیادہ، ہر چیز تو زیادہ اللہ نے عطا فرمائی ہے خوبصورتی حضور۔ اس واسطے غیر مسلم بھی پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی خوبصورتی نو ویکھ کے کچھ تے اس خوبصورتی دا اعتراف کر دینے اور کچھ اسلام دے دائرے دے اندر داخل ہو جاندے۔ یہودیاں دے بہت بڑے عالم حضرت عبداللہ بن سلام، سب کہہ دو رضی اللہ تعالی
عنہ او فرماندے نے کہ جدوں میں حضور نو پہلی مرتبہ ویکھیا، پہلی میری نظر پئی ہے محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دے چہرہ انور تے، میں فوراً پہچان گیا کہ اے چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکتا۔ سبحان اللہ، ایسی خوبصورتی، ایسا حسن و جمال اللہ نے میرے محبوب علیہ السلام نو عطا فرمایا سی۔ اور میرے مسلمان بھائیوں، قریش دا ایک قاصد حضور علیہ السلام دی خدمت دی اندر حاضر ہویا ہے، نام ہے ابو رافع۔ بعد دے اندر مسلمان ہو گئے رضی اللہ تعالی عنہ۔ ابو رافع کہندے نے کہ جدوں میں قاصد بن کے آیا، قریش دا پیغام بر بن کے آیا حضور دی خدمت عالیہ دے اندر، جدوں حضور دے چہرہ انور تے میری نظر پئی، آپ دی خوبصورتی ویکھی، آپ دا حسن و جمال ویکھیا، حضور دی خوبصورتی نو ویکھ کے، آپ دے جمال نو ویکھ کے ابو رافع کہندا ہے کہ اسلام دا چراغ میرے دل دے اندر روشن ہو گیا۔ حضور دے حسن و جمال نو ویکھ کے ابو رافع کلمہ اسلام پڑھ کے حضور دا غلام بن جاندا ہے۔ سبحان اللہ، میرے آقا دے عاشق صادق اور سب تو زیادہ حدیثاں دے راوی جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، وہ پتہ ہے کی فرماندے نے؟ جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے، ما رأیت احسن من رسول اللہ، سبحان اللہ، جناب ابو ہریرہ فرماندے جے کہ میں حضور تو ود کے کوئی سونا نہیں ویکھیا، حضور تو ود کے، حضور تو بہتر حسن و جمال دا پیکر میں نہیں جے ویکھیا۔ سبحان اللہ، اور فرماندے نے کہ اس طرح محسوس ہوندا سی، کان الشمس تجری فی وجہہ، جناب ابو ہریرہ کہندے نے انج محسوس ہوندا سی جویں آسمانہ دا سورج حضور دے چہرہ انور دے اتے نمودار تے رواں دواں ہے، حضور دے چہرے دے اندر چلدا پیا، اتنا خوبصورت، اتنا جمال اللہ نے عطا فرمایا ہے، جویں جمال اللہ نے سب تو اعلیٰ عطا فرمایا ہے، ایویں اللہ نے کمالات بھی سب تو اعلیٰ عطا فرمائے نے تے اتم عطا فرمائے نے۔ میرے مسلمان بھائیو، جناب انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے جے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے حسن و جمال نو جناب انس بیان کر دینے، فرمان دینے کہ پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا چہرہ انور، آپ دا رنگ سفید تے روشن سی، آقا دا رنگ مبارک سفید تے روشن تے چمکدار سی، اور جناب انس فرماندے نے پسینے دی بوند آقا علیہ السلام دے چہرہ مبارک تے انج نظر آوندی سی جویں چمکدار موتی ہوندے، اتنا خوبصورت، اتنا جمال میرے آقا نو عطا فرمایا جے اللہ نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے حضور دیاں ساریاں اداواں بیان کیتیاں، حضور دے جمال نو بیان کیتا، حضور دے کمالات نو بیان کیتا جے، اور کمالات نو ویکھ کے، حضور دے جمال نو ویکھ کے تے اسلام دے اندر داخل ہوندے جا رہے نے لوگ۔
اتنا خوبصورت اللہ نے مینوں تے تینوں پیغمبر عطا فرمایا، نبی عطا فرمایا، آقا تے مولا عطا فرمایا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اتنا حسن و جمال اللہ نے عطا فرمایا جے میرے آقا علیہ السلام دے ایک صحابی حضرت جابر بن سامورہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ حضور علیہ السلام دے جدوں میں حسن و جمال نو ویکھنا تے مینوں انج لگدا ہے جویں آسماناں دا سورج طلوع ہو گیا ہے۔ اور ایک شاعر پیارے آقا علیہ السلام دی خوبصورتی نو بیان کردیا ہویا کہندا جے آسمانہ دا چن ہووے یا سورج ہووے اے میرے آقا دے حسن و جمال دے مقابلے وچ کی نے کچھ بھی نہیں۔ شاعر کہندا ہے چاند سے تشبیہ دینا یہ بھی کوئی انصاف ہے، چاند سے تشبیہ دینا یہ بھی کوئی انصاف ہے، ارے چاند کے چہرے پہ چھایاں مدنی کا چہرہ صاف ہے۔ محبت نال کہو سبحان اللہ۔ میرے آقا دا چہرہ بالکل صاف، خوبصورت چہرہ، سفید چہرہ، چمکدار چہرہ، معطر چہرہ، اتنی خوبصورتی اللہ نے حضور نو عطا فرمائی ہے کہ کافر ویکھ ویکھ کے کلمہ اسلام پڑھتے جا رہے نے۔ اللہ انہاں نو ہدایت دے مالا مال فرما رہے نے، ہدایت والے مال دے نال۔ میرے آقا علیہ السلام دا اتنا حسن و جمال، اتنا حسن و جمال ہے کہ شاعر اپنے لفظاں دے اندر بیان کردہ جا رہے ہے کہ اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نہ کمالات دا کوئی مقابلہ کر سکتا ہے تے نہ جمال دا کوئی مقابلہ کر سکتا ہے۔ اس واسطے فرمایا اگر خوبصورتی دی وجہ تو کسے نال محبت کرنی جے، کسے نال پیار کرنا جے تے پھر آمنہ دلال ہی ایسی شخصیت ہے، ایسی ذات ہے جنہ دا حسن و جمال اتنا اعلیٰ ہے کہ انہاں دا مقابلہ کوئی نہیں کر سکتا۔ رب کعبہ دی قسمیں حسن یوسف نو ویکھ کے مصر دیاں عورتاں بازاری عورتاں نے اپنیاں انگلیاں کٹ لیاں سن، لیکن سچے سچے مسلمان آقا دے یار اونا جدو حضور دے چہرہ انور نو ویکھے نا، حضور دے حسن و جمال نو ویکھے، اونا اپنیاں انگلیاں نہیں کٹیاں، اونا اپنیاں گردناں کٹوا دیتیاں نے۔ میرے آقا دے اشارے تے مال بھی قربان کر دیتا ہے تے جانا بھی قربان کر دیتیاں نے۔ اے ہے حسن مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تو فرمایا اگر محبت دے دوسرے سبب جمال دی وجہ تو کسے نال محبت کرنی ہے تے پھر بھی اس دا حقدار کون ہے؟ اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے کہ لوگوں سب تو خوبصورت اللہ نے حضور نو بنائے، اس واسطے انہاں نال محبت کرو تے انہاں تے ایمان لے کے آؤ، انہاں دی اطاعت کرو۔ محبت دا مزہ تاں ہی ہے کہ بندہ حضور دی اطاعت کرے۔ سکا محبت دا دعویٰ اس دا کوئی فائدہ نہیں، صرف بندہ آکھے مینوں حضور نال محبت ہے لیکن ہر کم حضور دا، حضور علیہ السلام دا دسیا ہویا او دی مخالفت کرے، انہوں چھڑ دے وے، پسے پش ڈال دے وے۔ میرے مسلمان بھائیو اگر حضور نال سچی محبت ہے تے پھر اللہ نے فرمایا میرے محبوب دی اطاعت بھی کرو۔ اور میرے مسلمان بھائیو اج دا مسلمان میں تے تسی پتہ کی چاہنے ہیں
سانو بنی بنائی سجی سجائی جنت مل جائے پر سانو کرنا کچھ نہ پوے، نہ نماز پڑھنی پوے، نہ روزہ رکھنا پوے، نہ سچ بولنا پوے، نہ اچھا مال ویچنا پوے، سب کچھ اسی کری جاویے تے پھر بھی جنت صرف ساڈے واسطے ہوئے۔ ایک واقعہ میں پڑھیا بڑا عجیب کہ ایک پیر صاحب سفر کر رہے نے تے نال انہاں دا مرید بھی ہٹا کٹا موٹا تازہ۔ رستے دے اندر جدو بھوک لگی تے پیر صاحب اپنی مرید نو کہندے نے تھوڑی دیر ایتھے آرام کر لویے، کھانا شانا کھا لویے، پھر سفر شروع کران گے۔ دووے بہ گئے، پیر صاحب مرید نو کہندے نے کہ جا کے جنگل وچوں لکڑیاں لے آ، اگ شگ بالیے، کوئی ہانڈی پکا لویے، روٹیاں پکا لیے۔ مرید بڑا چالاک سی، کہندا ہے پیر صاحب میرے وچ تے ہمت کوئی نہیں، میریاں تے لتاں بھی درد کر رہیاں نے، بازو بھی درد کر رہے ہیں، میں تے بڑا تھک گیا، مہربانی کرو اے کم تسی کرو۔ پیر صاحب چلے گئے، غصے نال بھرے ہوئے پیر صاحب ڈگدے ڈھانڈے لکڑیاں لے کے واپس آئے۔ ذرا جا کے سنیا جی، لکڑیاں واپس لے کے جدو پہنچے تے انہوں کہندے نے او نا مرادا اٹھ میں لکڑیاں لے آندیاں نے، آٹا تے گن لے۔ او کہندا ہے حضرت جی میں آٹا تے گن لواں پر تواڈے گنن وچ جڑی برکت ہونی ہے وہ میرے گنن وچ نہیں ہونی، اس واسطے آٹا بھی تسی آپ گن لو۔ پیر صاحب نے آٹا بھی گن دیتا، کہندے نے کہ یار ہن اٹھ بہ، اٹھ کے اگ بال تے روٹیاں پکا لے، ہانڈی پکا لے۔ وہ کہندا جی اے بھی کام میرے تو نہیں ہوندا، میں تے بڑا تھکیا تروٹیا پیا، تے مہربانی کرو تسی اے بھی کام کر لو۔ پیر صاحب نے اگ بالی، روٹیاں پکائیاں، ہانڈی پکائی۔ ہوں جدو کھانا تیار ہو گیا، کھانا لا کے انہوں کہندے نے نا مرادا اٹھ ہن کھانا تے کھا لے۔ کہندے پیر صاحب ہون نہ نہیں ہوندی، کیونکہ مینوں انکار کردیاں شرم آوندی۔ اے حالت ساڈی ہوئی پئی ہے، اسی پکی پکائی کھان واسطے تیار ہاں، پکی پکائی بنی بنائی سجی سجائی جنت لین واسطے تیار ہاں، پر حضور دی اطاعت واسطے تیار نہیں۔ میرے مسلمان بھائیو اس پروانے دی طرح نہ ہو جاویے۔ کسے کیڑے نے دعویٰ کیتا کہ میں بڑا وڈا پروانہ، تے انہوں آکھیا گیا کہ فلاں جگہ تے چراغ جل رہا ہے، ذرا اوتھو ہو کے آ تے تیرا پتہ چلے تے تو بڑا پروانہ ہے۔ کہندے اچھا، گیا پھیرا مار کے واپس آ گیا۔ کہندے ویکھیا جے ہون تے مان لو میں تواڈی شرط پوری کر دیتی ہے کہ میں کیاں سچا پروانہ۔ وہ کہندے نے کہ ہون ہی تے تیرا سچ کھلے ہے کہ تو سچا نہیں کیے تو جھوٹا ہے سوے دعوے کرن والا، کیونکہ پروانے دا کام ہوندا ہے شمع تے جل جانا، اپنے آپ نو خاک کر لینا، اپنے آپ نو مٹا دینا۔ اگر کوئی پروانے سچے ویکھ نہیں دے، جناب صدیق نو ویکھ، جناب عمر نو ویکھ، جناب عثمان نو ویکھ، جویں شمع رسالت مکے دے اندر روشن ہوئی ہے، انہاں پروانے آیا کہ سب کچھ اپنا ملا دیتے، سبحان اللہ، سب کچھ اپنا قربان کر دیتے۔ سچا پروانہ او ہوندا ہے جڑا واپس نہیں جاندا، اپنا سب کچھ لٹا دیندا ہے۔ اس واسطے آج ضرورت ہے سانو سچے پروانے بنن دی، اسیاں نا دے پروانے، سانو سب کچھ سجیا سجایا تیار چاہیے، اسی کرن جوگے کچھ نہیں۔ تو میرے مسلمان بھائیو کم بننا ہے کرن نال۔ آقا علیہ الصلوۃ والسلام نے 23 سالہ نبوت والی زندگی دے اندر یہی محنت کیتی ہے کہ کچھ کرو گے تو پھر جنت وچ میرا ساتھ ملے گا۔ ارادہ کر دے ہو انشاءاللہ سکے پروانے بننا ہے کہ قربان ہونے والے؟ جی ایسا مرید بننا ہے پکی پکائی تے بہن والا، یا کچھ کر کے جانا ہے؟ کچھ کر کے جانا ہے، حضور دیاں سنتاں نو زندہ کرنا ہے، آپ دیاں سنتاں تے عمل کرنے۔
تیسرا سبب ہے محبت دا احسان کہ انسان دی فطرت ہے اپنے محسن دے نال محبت کر دے کہ بھائی یہ دے میرے تے بڑے احسان نے. اور عربی دا ایک محاورہ بھی ہے الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہے. فرمایا کہ اگر کسی انسان اپنا غلام بنانا چاہتے ہو، اپنا خادم بنانا چاہتے ہو، اپنا غلام بنانا چاہتے ہو، او دے تے احسان کرو. کی کرو؟ او دے تے احسان کرو تو آڈا غلام بن جائے گا. اگر بندے دا پتر ہویا تے وہ تو آڈا کی بن جائے گا؟ غلام بن جائے گا. لیکن آج دے دور دے اندر بڑے احسان فراموش انسان ملن گے. جتنے احسانات کر دے جاؤ او احسان یاد رکھن واسطے تیار نہیں ہے. تو دنیا دے اندر سب تو زیادہ اگر امت تے کسے دے احسان نے تے او حضور علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی ہے اللہ تو بعد. اس واسطے حضور نال سب تو زیادہ محبت کرنی چاہیے. آقا علیہ الصلوۃ والسلام جدو دنیا تے تشریف لے کے آئے، آپ دی بےعزت ہوئی، یتیماں تے ظلم ہوندا ہے، انہاں دا حق مار لیا جاندا جے، بیوہ عورتاں تے ظلم ہوندے نے، مزدوراں تے ظلم ہو رہے نے، انہاں نوں ٹائم تے مزدوری نہیں ملدی، پوری مزدوری نہیں ملدی. اج دے دور وچ وی اے گل بڑی پائی جاندی جے، یا تے مزدور نو پوری مزدوری نہیں دینی، اگر پوری دینی ہے تے وقت تے نہیں دینی. میرے آقا نے مزدوراں دے حقوق دا بھی تحفظ فرمایا جے. فرمایا مزدور نو دی مزدوری پسینہ خشک ہون تو پہلے پہلے ادا کر دیو. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے بیوہ عورتاں دے نال نکاح کر کے انہاں نوں بھی سہارا عطا فرمایا، انہاں دے حقوق دی حفاظت فرما دیتی ہے، عزت عطا فرما دیتی ہے. جس عورت نو اس معاشرے دے اندر کوڑی نے روڑی دا کک سمجھیا جاندا سی، میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آئے. آپ نے عورت نو بیوی والے رشتے دے نال متعارف کروایا، بیٹی والے رشتے نال متعارف کروایا، ماں والے رشتے نال متعارف کروایا. فرمایا اگر عورت ماں ہووے تے اللہ نے او دے پیراں تھلے جنت رکھ دتی ہے. او دی خدمت کریا کر، اللہ تینو جنت عطا فرمائے گا. اور میرے آقا نے فرمایا جیڑا باپ اپنی بیٹی دی تربیت اچھی کرے، انہوں اچھے طریقے نال تعلیم دلوائے، پھر او دی شادی کر دے. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت والے دن او جنت وچ میرے نال انج ہوئے گا جویں اے دو انگلیاں ملیاں ہوئیاں نے. میرے آقا دے کتنے احسانات نے. قیامت والے دن سارے پیغمبر نفسی نفسی کہہ رہے ہوں گے. آدم صفی اللہ نفسی نفسی، نوح نجی اللہ نفسی نفسی، آدی ابراہیم خلیل اللہ نفسی نفسی، سارے پیغمبر نفسی نفسی کہہ رہے ہوں گے. ایک آمنہ دلال میرے تے تیرے پیارے آقا امتی امتی کہہ رہے ہون گے. قیامت دے میدان وچ بھی آقا نے امت نو نہیں جے بھولنا. اج میں تے تو کتنے غافل ہو گئے کہ ایسا حضور نو بلا دیتا ہے، آپ دے طریقے بلا دیتے، آپ دیاں سنتا نو پسے پش ڈال دیتا ہے، آپ دے نورانی طریقے چھوڑ کے غیراں دے طریقیاں تے چلن لگ پے ہاں. لباس اونا دا پسند کر لیا، چہرہ اونا دا پسند کر لیا، طور طریقے اونا دے پسند کر لیا جیڑے بوٹاں وچ شراب پا کے پیندے نے. کدے وچ پا کے؟ بوٹاں وچ پا کے بوتل پی رہے نے، شراب پی رہے نے. اس تو گھٹیا تے گندا کام کیڑا ہو سکتا؟ پیراں وچوں بوٹ لا کے بندہ کسی نے پانی پا کے دے یا آپ ہی اپنا دل کردہ پین تے. اتنے گندے مشرک تے کافر نے اللہ نے سچی قرآن دے اندر فرمایا ہے انما المشرکون نجس، بے شک مشرک پلیت ہے، نجس ہے. اور چند دن پہلے اے دی ایک مثال تسی آپ ٹی وی تے سوشل میڈیا تے دیکھ چکے ہو
کہ آسٹریلیا دی ٹیم جدو فاتح بنی ہے ورلڈ کپ جیتے ہے اپنی خوشی دے اندر اتنے ہوش کھو بیٹھے کہ بوٹ لا کے انہاں وچ شراب پا کے انہاں وچ ہی بوتل پا کے تے پی رہے انہاں دے طور طریقے اپناؤ گے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سنت نو پیچھے چھڈو گے میرے مسلمان بھائیوں ناراض ہونا پیارے پیغمبر نو کیڑی شکل پسند سی داڑھی والی کے بغیر داڑھی تو اس واسطے پھر خالف المشرکین انہاں مشرکاں تے کافراں تے انہاں گندیاں تے نجساں دی مخالفت کرو نا انہاں دے طریقے چھڈو تے اپنے چہرے سونے آقا علیہ الصلوۃ والسلام والی داڑھی مبارک نال اپنے چہریاں نو سجاؤ کہ اسی اونا ورگا اپنا چہرہ نہیں بنانا اپنا چہرہ بنانا تے آمنہ دے لال ورگا بنانا ہے تاکہ قیامت والے دن جیسا چہرہ میرے آقا دے ہوئے آقا دے چہرے اتے بھی داڑھی مبارک چمک رہی ہوئے گی تے تیرے چہرے اتے بھی سنت رسول چمک دی نظر آوے کر دیو کوشش کرو کوشش اللہ دی رضا واسطے اور پیارے پیغمبر علیہ السلام دا قرب حاصل کرن واسطے میرے مسلمان بھائیوں صحابہ اکرام دا حال دیکھو ایش عاشق کے صادق سن عبداللہ بن ابی رئیس المنافقین منافقاں دا سردار ہے آقا دی خدمت عالیہ دے اندر عبداللہ بن ابی دا بیٹا او دا نام بھی عبداللہ ہے حاضر ہویا بھائی امجد صاحب بات چو گلاں کر لا دے دو سن لو تھوڑا جیا آقا علیہ السلام دی خدمت دے اندر کون حاضر ہویا ہے عبداللہ بن ابی دا بیٹا او دا نام بھی عبداللہ ہے صادقین دے اندر ہے کہندا یا رسول اللہ اگر حکم فرماؤ تے اپنے باپ دا سر قلم کر کے تے تواڈی خدمت دے اندر حاضر کر دے ماں اے جے سچا پروانہ عاشق صادق ہے یا رسول اللہ اس دشمن میرے باپ دا سر قلم کر کے تواڈی خدمت دے اندر حاضر کر دے ماں میرے آقا نے فرمایا لا میں اس کم واسطے نہیں آیا میرے مسلمان بھائیوں جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ٹائم ختم ہو گیا ہے مختصر جناب ابو بکر صدیق دے سامنے انہاں دے والد ابو قحافہ علیہ السلام دے اندر داخل نہیں ہوئے حضور دی شان اقدس دے اندر کوئی نشائستہ جملہ انہاں دی زبان تو نکل گیا ہے جناب ابو بکر صدیق نے اے نہیں سوچیا کہ سامنے میرا باپ کھڑا ہے زور دا تماچا رسید کر دیتا ہے جدو میرے آقا نو پتا چلیا آپ نے بلایا صدیق نو فرمایا کیوں مارے جناب صدیق کہندے نے یا رسول اللہ ہلے شکر ہے کہ میرے ہاتھ وچ تلوار کوئی نہیں سی اگر میرے قریب تلوار ہوندی رب کعبہ دی قسم میں اس دشمن رسول دا سر بھی قلم کر دیندا فوراً قرآن دی آیت آ گئی ہے جناب صدیق دی شان دے اندر میرے محبوب انہاں وچوں کوئی بھی ایسا تسی نہیں پاؤ گے جیڑے میرے اتے یقین رکھ دینے تے قیامت دے دن تے یقین رکھ دینے او کسے ایسے نال محبت کرن جیڑا اللہ دا بھی مخالف ہوئے اللہ دا بھی مخالف ہوئے تے اللہ دے رسول دا بھی مخالف ہوئے او دے نال تواڈے یار محبت نہیں کر سکدے اے سورہ مجادلہ دی آیت ہے جڑی میں خطبے دے اندر پڑھی ہے گھر جا کے ترجمہ دیکھ لینا اللہ نے فرمایا جیڑا اللہ تے اللہ دے نبی دا مخالف ہوئے او دے نال کوئی صحابی محبت نہیں کر سکدا تے اللہ دے رسول دے مخالف یہودی تے عیسائی تے مشرک تے مجوسی انہاں نال محبت اسی کیویں کر سکنے ہاں انہاں دیاں شکلاں نال محبت کیویں کر سکنے ہاں انہاں دے لباس نال انہاں دے اعمال نال انہاں دے طور اتوار نال کیویں اسی محبت کر سکنے ہاں اج ارادہ کرو کہ انشاءاللہ جویں صحابہ نے حضور نال محبت کر کے وکھائی ہے انج اسی بھی کران گے اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے